بسم اللہ الرحمن الرحیم محمد رسول اللہ والذین معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. قال النبي صلى الله عليه وسلم اللهم أعز الإسلام آقا دی دعا دا جواب آیا ہے سونا عمر ابن خطاب آیا ہے آقا دی دعا دا جواب آیا ہے سونا عمر ابن خطاب آیا ہے لوکی لوک کے عبادت کر دے سن لوکی چھپ کے عبادت کر دے سن گھر چھپ کے نمازاں پڑھ دے سن گھر چھپ کے نمازاں پڑھ دے سن کعبے نو کران آزاد آئے کعبے وچ پڑھان نماز آئے سونا عمر ابن خطاب آئے نہیں ایسا کوئی نہیں ایسا کوئی آقا دے یاراں وچ جنوں منگے رب تو دعاواں وچ جنوں منگے رب تو دعاواں وچ آقا دی بن کے مراد آئے سوہنے دی بن کے مراد آئے سونا ابن خطاب آئے سونا عمر ابن خطاب آئے اندہ نام سن کفر وی کمب جاوے اندہ نام سن کفر وی کمب جاوے انوے شیطان راہ چھٹ جاوے عمر نو ویکھ شیطان راہ چھٹ جاوے بن کفر لی ننگی تلوار آئے بن کفر لی ننگی تلوار آئے سونا عمر ابن خطاب آئے آقا دی دعا دا جواب آئے سونا عمر ابن خطاب آئے اللہ تعالیٰ دی حمد و ثنا حمداں ثناواں تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء محسن انسانیت رب دے حبیب جگہ دے پیر جناب محمد
رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے پیارے بھائیو محرم دی آج 2 تاریخ ہے اسلامی لحاظ نال سال دا محرم دا پہلا مہینہ ہوتا ہے سال دا پہلا مہینہ ہوتا ہے ذی الحجہ دا سال دا آخری مہینہ ذی الحجہ دی 27 تاریخ فجر دی نماز دا اجے آغاز ہویا ہے امیر المومنین خلیفۃ المسلمین 22.5 لاکھ مربع میل دے حکمران جن دا نام سن کے بڑیاں بڑیاں حکومتاں کم جاندیاں جس گلی وچوں عمر گزرے شیطان رستہ بدل لیندا ہے حضرات سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ پہ قاتلانہ حملہ ہویا محرم دی یکم بروز ہفتے والے دن 24 ہجری پہلا مہینہ نواں سال پہلا دن امیر المومنین دی شہادت ہے رضی اللہ تعالی عنہ اس تاریخی نقطہ نظر نال میں سیدنا امیر المومنین عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دی شہادت فضائل و مناقب دے حوالے نال اختصار نال کوئی چند بات عرض کرنا چاہنا سن 61 ہجری محرم دی 10 فرات دے کنارے ایک چٹیل میدان ہے جنوں میدان کرب و بلا کیا جاندہ ہے المعروف کربلا اس میدان اندر سیدنا حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ اپنے 72 ساتھیاں سمیت بڑی بے دردی نال شہید کر دیتے گئے اے بھی سال دا پہلا مہینہ تے محرم دی 10 آئندہ جمعہ انشاءاللہ میں نواسہ رسول جنتی شہزادے دا تذکرہ اور بالخصوص شہادت دا تذکرہ بھی کرانگا انشاءاللہ رسول اللہ فرماندے نے جتنے رب دے راہ دے اندر شہید کر دیتے جان شہداء سارے دے سارے جنتی نے شہداء جنتی اور سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ نبی پاک نے اپنی زندگی اندر شہادتی پیشین گوئی اور بشارت دیتی ہے پیارے بھائیو حضرت عمر رضی اللہ تعالی عنہ 39 یا 40 میں نمبر تے مسلمان ہوئے سبب کیا ہے میری طرف دیکھنا دھیان کرنا رسول اللہ نے اعلان نبوت کیتا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دیگر صحابہ کلمہ پڑھ رہے مردہ وچوں حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ غلامہ وچوں زید بچیاں وچوں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ مکہ دے مشرکین نے ظلم و ستم کرنا شروع کر دیتا آپ چھپ چھپ کے عبادتاں کر دے ایک صحابی دے کرن عبادت نماز پڑھی جاندی ہے اتھے بیٹھ کے اللہ پاک نو یاد کیتا جاندہ ہے مشورہ آپ دی نظر 2 نوجوانہ پہ پئی ایک دا نام عمر بن حشام ہے جنہوں ابو جال کیا جاندہ ہے دوسرے دا نام عمر بن خطاب ہے رضی اللہ تعالیٰ عنہ دونوں ہی پیارے آقا علیہ السلام نے نظر ماری جرت شجاعت والے دلیر بہادر
فرمایا یا اللہ انہاں دوہاں وچوں ایک نو اگر دے دویں کلمہ پڑھ لوے تے اسلام نو قوت ملے گی، اللہ پاک نے عمر ابن خطاب عطا کر دیتا ہے۔ رسول اللہ نے عمر دا نام لے کے دعا کی تھی، فرمایا اللہم اعز الاسلام، یا اللہ اسلام عزت دے دے، کی دے دے؟ اسلام کمزور ہے، قوت عطا کر دے، اسلام نو عزت ترقیاں دے دے۔ عمر ابن خطاب لی دعا کر دیتی ہے۔ میرے پیارے ویریو گلتے ہیں نہ سنے آجے تے ادھر کی ہے مکے دے مشرک نبی پاک دی دعوت و تبلیغ، مسلمان کلمہ پڑھ رہے، جوان بچے دڑا دڑ اسلام اندر داخل ہو رہے، مشرک بڑے پریشان میں آندے نے کون ہے جڑا نبی پاک کو قتل کرے، انہوں 100 اونٹ انعام دیتا جائے گا۔ عمر ابن خطاب آئے رضی اللہ تعالیٰ عنہ، اجے کلمہ نہیں پڑھیا، کلمہ پڑھن تو پہلا دی گل جو سنے آجے، تلوار گلے اندر لٹکائی، کہن لگے انعام دا بندوبست کرو، محمد نو میں قتل کر کے آؤنا، استغفر اللہ معاذ اللہ۔ عمر نبی پاک دا سار لین نہیں بلکہ سار دین جا رہے ہیں، اے بہانہ بڑے ہیں، تلوار پکڑی تے تر پہ۔ نوجوانوں گل سنے آنجے اندے تو پہلا عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی سکی بہن جن دا نام فاطمہ بنت خطاب مسلمان ہو چکیاں میں، عمر دا بہن ہوئی جن دا نام سعید وہ بھی مسلمان ہو چکے ہیں۔ امام کائنات چند یار حضرات چھپ چھپ کے عبادتاں کرتے ہیں، عمر نے تلوار پھڑی ہے، حضرت ارکم دے گھر دی طرف جا رہے ہیں، رستے اندر ایک صحابی نہ ملاقات ہوئی، ان دا نام نعیم رضی اللہ تعالیٰ عنہ، تلوار پڑھئے تے عمر بڑا غصے اندر، صحابی رسول نے پوچھا عمر کدھر جا رہے ہیں، کی گالے کدھر جا رہے ہیں؟ عمر اندر میں نت دی لڑائی تے چگڑا ختم کرن چلے آواں، محمد نو قتل کرانگا، استغفر اللہ معاذ اللہ۔ پتر پیو تو جدا ہو رہے ہیں، بھائی بھائی تو جدا، بیوی خامت تو جدا، کلمہ پڑھ کے مسلمان ہر کر لڑائی چگڑا، اے نیت دا سیاپائی مقام چلے آواں، میں محمد نو قتل کرن جا رہے ہیں، استغفر اللہ معاذ اللہ۔ تے نبی پاک دی حفاظت دیاں ذمہ واریاں اللہ پاک نے چکیاں نے گنے۔ صحابی حضرت نعیم نے حضرت نعیم رضی اللہ تعالیٰ عنہ نے عمر بن خطاب دا رخ موڑ دیتا، انہیں کہ میاں پہلے اپنے گھر دی تے خبر للہ رسول اللہ کل بعد اندر جائیں۔ عمر اندہ کی بنے انہیں کہا تیری سکی بہن نے کلمہ پڑھ لئے، تیرے بہنوئی نے رسول اللہ دے مدرسے تے مرکز اندر داخلہ للے ہے، تو کدھر جا رہے ہیں تلوار پکڑ کے؟ پہلے میاں اپنے کرنو شموارو، رخ موڑ دیتا ہے، پہلے اپنے کردہ تے پتہ کر۔ غصہ بڑا چڑھیا کہ میری بہن نے کلمہ پڑھ لیا، میرے بہنوئی نے تلوار پڑھی۔ عمر ابن خطاب ایک نہ بہانہ بن رہا کلمہ پڑھن، رضی اللہ تعالیٰ عنہ گل سنیا جے بعض آندے نے رسول اللہ بیت اللہ دے اندر نماز قرآن پاک دی تلاوت کر رہے، اتھے قرآن سنیے حضرت عمر ابن خطاب کلمہ پڑھ کے دارہ اسلام اندر آگئے۔ بعض مورخین آندے نے حضرت عمر ابن خطاب تلوار پڑھئے، اپنی بہن دے دروازے تے آئے تے کنڈی لگی، دروازہ بندے، اندر میاں بیوی دونوں قرآن پڑھی جاندے نے۔ سعید حضرات
عمر ابن خطاب دا بہن ہوئی ہے، اے بھی قرآن دی تلاوت کر رہے ہیں تے بیوی بھی قرآن پاک دی تلاوت کر رہی ہے۔ بیوی آندی ہے سعید میں قرآن پڑھا تے تو میرے تلاوت سن کے غلطیاں کٹ تے پھر تو قرآن پڑھی تے میں تیری تلاوت سن کے تیریاں غلطیاں کٹاں گی۔ کدے اے قرآن پڑھ دیئے خامد سندہ ہے، کدے او قرآن پڑھ دیئے اے سنی جان دیئے۔ میاں بیوی باری باری دونوں قرآن پاک دی تلاوت کری جان دینے اور نوجوانوں بابے ہو گل سنیا دے خدا دی قسم ساڑھے گھراں دا ماحول تے بڑا عجیب ہے۔ کیسے میاں بیوی درمیان قرآن پہ ہے، کدے بیوی پڑھ دیئے کدے میاں پڑھ دے۔ ساڑھے درمیان آج کل ٹچ موبائل ہونا ہے یا ٹی وی ہونا ہے، ریموٹ کدے او پکڑ دیئے کدے اے پکڑ دے، کدے او ٹیشن بدل دے کدے اے ٹیشن بدل دیئے۔ تے بیٹا دھاواں تے درمیان اندر حکا پیا ہوندہ ہے، ایک سوٹا بی بی مار دیئے ایک سوٹا بندہ اور انجی گل ہے۔ ساڑھے گھراں دے اندر یا تے گپاں یا موبائل فون یا ٹی وی یا ڈرامے بعض آندے نے جے بڈی دی ہاتھ جو ریموٹ ہوئے تے بندے نو جرت نہیں کہ ٹیشن بدل لے۔ میں قربان جاواں لوگوں گھراں دا ماحول بڑھاؤ ہے، ایمانداری نہ دسنا۔ چلو دسو نہ سوچ لے کوئی بندہ انجدہ ہے اس مجمع اندر جڑا اپنی بیوی نو کہے ذرا دھیان کر اج میں تینوں دو چار ایتاں قرآن دیاں پڑھ کے سناواں۔ تے کوئی میری بہن انجدی ہے جڑی اپنے میاں نو کہے ذرا بیٹھ جا میں تینوں قرآن پاک دی کوئی سورت سناواں تے سن میریاں غلطیاں کٹ۔ مسلمانوں گل ذرا سوچن والی ہے۔ عمر ابن خطاب دروازے تے آئے، دروازہ باندے سنی جاندے نے اندر کدے سعید قرآن پڑھتا ہے کدے فاطمہ بنت خطاب قرآن پڑھ دیئے۔ اے سننا ذرا دھیان نال یہ تلاوت کری جاندے نے تے باروں دروازہ کٹ گیا، آواز ماری کون ہے؟ دسیا خطاب دا پتر عمر آیا۔ عمر دا نام سنیا بہن کمبی جاندی ہے، وے سعید میرا ماں جمعہ ویر بڑی جرت والا بڑا بہادری تے بڑا سخت دلیری دروازے تے آگے ہیں، جلدی کر قرآن نو چھپا دے۔ اگر پرا نو پتہ لگ گیا انہیں دوواں نو جیوں دیاں نہیں رہن دینا۔ قرآن پاک نو چھپا دیتا ہے، دروازہ کھول دیتا گیا۔ عمر ابن خطاب اندر آئے، اندر آکے دائیں بائیں بیندے نے کچھ نظر نہیں آیا۔ اپنے بہن ہوئی نو پوچھیا کی پڑھ دے سو پہ؟ میں بار دروازے تے کھڑ کے آوازاں سن رہا سا۔ سعید رضی اللہ تعالیٰ عنہ نے بڑی کوشش کی تھی چھپان دی، لیکن اسلام چھپیاں چھپدا اب بولو اے دبایاں دبدا۔ بہن نو پوچھیا انہیں کیا ویرا رہن دے گل سن لے ذرا بیعت تیری خدمت کریے۔ تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بڑے غصے اندر نے حضرات اپنی بہن نو چپیڑا مارنیاں شروع کر دیتیاں۔ کی پڑھ دے سو پہ ذرا میں نو بول کے دو سو۔ سعید بہنو ہی آیا، عمر ابن خطاب نے سعید نو مارنا شروع کر دیتا ہے، منہ لو لوان کر دیتا، انہوں چکیاں زمین تے رکھ لیا۔ عمر بہت بہادر نے چھاتی تے چڑھ گئے، تلوار کٹ لئی، آندے نے سعید اگر میں نو سچی گل نہ دسیں گا تے میں تیرا گاٹا لا دیاں گا۔ او بہن جنو فاطمہ کیا جاندے عمر دا نام سن کے کم بجایا کر دی، پرا دا نام سن کے
چھپ جایا کر دی آج منظر بیندی پئی کہ میرے خامد نو زمین تے لٹایا عمر نے تلوار پھڑی تے اللہ پاک نے جرت دے دیتی بول کے کہن لگی خطاب دیا پترا گل سن لے جس باپ دا تو بیٹا ہے ان دی بیٹی میں ویاں خبردار اپنی ماں جمی نو رنڈیاں نہ کر دے وی میرے شوہر نو قتل نہ کری خبردار رک جا کی قصور سعیدہ کی قصور میرا رک جا خبردار قتل کرن دے بارے سوچی نہ بڑی جرت نال بہن نے للکاریا عمر ابن خطاب حیران ہو گئے آندے نے اے بہن کدی نظرہ چوکے میں نو بیندی نہیں سی آج جرت نہ للکاری جاندی ہے گل کیے بان کی گیا ہے اے تبدیلی کیویں آئی ہے انقلاب کیویں آیا ہے میں نو رب دی عزت دی قسم ہے جدو دل اندر ایمان دی دولت ہوئے قوت طاقت جرت اللہ پاک عطا کاری دیا کردہ ہے حوصلے سے طاقتہ پھر رب دن دے سیدہ فاطمہ نے اپنے ویر نو للکاریا عمر سوچی پہ گیا سید نو چھوڑیا تے سیر سے ہو کے بہ گیا حضرات گل سنیا جے عمر کئی جاندے تھوڑی دیر بعد ہن او نبی پاک دیاں دعاواں اللہ پاک دی عدالت اندر پہنچ چکیاں نے قبول ہو چکیاں نے غور کرنا توجہ فرمانا حضرات سیدنا عمر بالآخر مجبور ہو کے اے منظر دیکھ کے اپنی ماں جمی بہنوں کہن لگا بہنا رب دا واسطہ چلو جو تساں پڑھ دے سو پہ ایک واری میں نو پڑھ کے سنا دیو ایک مرتبہ میں نو پڑھ کے سنا دیو بہن دے کے ترلا کیتا واسطہ پایا حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ نو آندے نے کی پڑھ دے سو پہ حضرت سے آجے بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ بڑا پیارا ترجمہ کرتے ہیں سنے آجے تیان نال سوچ کے ہٹے آیا کہ فاطمہ بیننی سوچ کے ہٹے آیا کہ فاطمہ بہننی پڑھ کے سنا جو کچھ پڑھے دن ریننی بھلا جے آوے میرے دل تائیں چیننی سنن دے لائق نائی پین پکار دی جھوک حبیب والی سینے نو ٹھار دی صلی اللہ علیہ وسلم حضرات گل سنیا جے بہن کی کہی جاندی ہے اے پاک کتاب گھلی پاک رحمان نے اے پاک کتاب گھلی پاک رحمان نے پڑھ نہیں سکتے جیڑے مشرک نادان نے پڑھ نہیں سکتے جیڑے پڑھن او جیڑے پاک زبان نے نہیں پڑھ سکتے جیڑے مشرک نادان نے عمر نو پین اگوں طبقہ چا مار دی جھوک حبیب والی صلی اللہ علیہ وسلم بہن دے اگے عمر واسطے پاوندہ دل مجبور ہو گیا جو پڑھ دے سو پہ ماں جمیے رب دا واسطہ ایک مرتبہ پڑھ کے سنا بہن دے اگے عمر واسطے پاوندہ لے آگے سنا مینو چشمہ ایمان دا تو ہی سنا میں نہیں ہاتھ لگاوندہ تے تاہا دیاں ایتاں بہن کڈ کھلار دی جھوگ
حبیب والی جدوں بھائی نے مجبور کر دیتا ہے تے بہن فاطمہ نے اللہ ذوالجلال دے قرآن دیاں ایتاں پڑھنیاں شروع کر دیتیاں 16واں پارا سورہ طٰہٰ دیاں ایتاں پڑھنیاں شروع کی دیاں بسم اللہ الرحمن الرحیم وہ عربی لوگ نے عربی سمجھ دینے حضرات میری طرف گیا جے بہن قرآن پڑھی جاندی ہے طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقی الا تذکرۃ لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى له ما في السماوات وما في الارض وما بينهما وما تحت الثرى وان تجهر بالقول فانه يعلم السر واخفى الله لا اله الا هو له الاسماء الحسنى بہن قرآن پڑھی جاندی ہے عمر نالے روئی جاندے نالے قرآن سنی جاندے اللہ لا الہ الا ہو اللہ لا الہ الا ہو له الاسماء الحسنى وحل اتاک حدیث موسیٰ بہن نے قرآن پڑھیا بندی کیے عمر سارو قطار روئی جاندہ ہے اکھیاں وچوں آنسو خدا دی قسم داڑی تے داڑی تو زمین تے اے داڑی عمر دی ہنجوان نال تر ہو جاندی ہے بہن نے تلاوت بند کی تھی ادھر میری طرف کیا جے سنیا جے طٰہٰ دیاں ایتاں اجے پہلی آیاں سی بابا جی سمسان رحمت اللہ علیہ استیانے بنگلے دا بابا بڑی کمال گل سمجھا گئے فرماندے نے طٰہٰ دیاں ایتاں اجے پہلی آیاں سی عمر نو فاطمہ جا پڑھ کے سنائیاں سی چھم چھم روندہ نالے دیندہ دعائیاں سی ہنجوان نال داڑی پج گئی عمر سردار دی جھوک حبیب والی روندیاں روندیاں اپنی بہنوں کہن لگا ہن عرضاں کرندے لے چل نبی دے کول نی اپنی بہن دے کے ترلے واسطے پائی جاندہ ہے ہن عرضاں کرندے لے چل نبی دے کول نی رو رو بخشا لواں جڑے بولے میں بولنی پاک نبی تو سٹا جندڑی نو کولنی تن من اپنا نبی تو وار دی جھوک حبیب والی بہن نے گل سنی تے فرماندیاں نے تو چور سرکاری ہے بے ادب رسول دا اے میرے ویرا مینوں تیرے تے یقین نہیں ہمیشہ تو نبی پاک دیاں مخالفتاں تے دشمنیاں بیر کمائے تو چور سرکاری ہے بے ادب رسول دا دشمن ہمیشہ رہو نبی مقبول دا ہاتھ کڑی دارو ہندے حکم عدول دا میں ہاتھ کڑی لا کے کھڑساں طرف دربار دی جھوک حبیب والی رو کے اندے ماں جمیے ہاتھ کڑیاں لا لے جو کرنا ہی کر لے رب دا واسطہ ہون دیر نہ لا مینوں نبی پاک دے قدماں اندر لے چل اپنا اضافہ دین دے بیکھو دلیریاں
اپنی پگ لائی صافہ اتار کے اپنی بہن نو دیتا ہے باواں پچھاؤں لے رہیاں کانڈ پیچھے باواں بہن نے اپنے ماں جمے سکے ویر نو اون دے صافے تے پگ نال بن لیا بیڑیاں لا لیاں ہتھکڑیاں لا لیاں عمر دا اے صافہ ایک پلو ہاتھ اندر پکڑے ہیں تے لے کے نبی پاک دی طرف تر پئی اپنا ہی صافہ دین دے دیکھو دلیریاں فاطمہ پھڑ کے بن لے مشکاں تو میریاں عمر دیاں باواں بہن پیشاں اولیریاں صافے دی گنڈ بہن کٹ کے مار دی جھوک حبیب والی سنیا جے گل ذرا غور نال لے کے تر پینے ہمیں بی بی فاطمہ رضی اللہ تعالیٰ نا لے کے اپنے ماں جمے ویر نو نبی پاک دی عدالت دی طرف تر پیندی ہے اور نوجوانوں بابیوں گل سنیا جے ادھر کیے میرے پاک پیغمبر دے صحابہ منظر ویندے نے امیر حمزہ یہ بھی بڑے بہادر نبی پاک دے چچا نے دیکھیا عمر آ رہے ہیں گلے اندر تلوار صحابہ کہندے نے سونی عمر آ رہے ہیں عمر آ رہے ہیں عمر آ رہے ہیں امیر حمزہ فرماندے نے اگر چنگی نیت نہ آ رہے ہیں تے گل ٹھیک ہے ورنہ ان دی تلوار نال میں فیصلہ کر دیاں گا آقا فرماندے نے چاچا رک جا صحابیوں رک جاؤ عمر آپ نہیں آ رہا عمر نو عرشاں والا رب لے آ رہا ہے چاچا رک جا عمر آپ نہیں آ رہا عمر نو عرشاں والا رب لے آ رہے ہیں رب لے آ رہے ہیں حضرات میری طرف کھیا جے نبی پاک دے کول عمر آئے نظرہ نیویاں پائیاں ہوئیاں میرے آقا قریب آئے تے گل سن نظرہ تیان نال فرمایا عمر کیویں آیا آندہ سونے معاف کر دے ہو کلمہ پڑھنا آیا تے میرے آقا اٹھ کے عمر نو سینے لایا جگاں دے پیر اٹھ کے سینے نال لا لیا دشمن پرانے نو مرید بنا لیا دشمن پرانے نو مرید بنا لیا گوٹے نال گوٹا لا کے کول بٹھا لیا عمر نو چودر مل گئی عالی دربار دی جھوک حبیب والی میرے پاک پیغمبر اٹھ کے کھڑے ہوئے عمر بن خطاب دے کندھے تے ہاتھ رکھیا او خطاب دیا پترا کیویں آئے آندا سونیو کلمہ پڑھنا آیا ہوا مینوں اپنا صحابی بنا لو غلام بنا لو حضرات روایات اندر آؤندے رسول اللہ نے کندھے تو پکڑیا عمر نو جھنجوڑیا فرمایا خطاب دیا پترا آج آگے آئے ادو کتھے سے جدو میری سمیہ دے دو ٹوٹے کر دیتے گئے ابن خطاب ادو کتھے سے جدو میرے سر تے گندیاں اجڑیاں رکھیاں گئیاں آج میرے کو لاگے آئے ادو کتھے سے جدو میرے بلال تے ظلم کیتا گیا اور خطاب دیا پترا ادو کتھے سے جدو میرے رستے اندر کنڈے بچھائے گئے میرے تے گند سٹیا گیا آج آگے ہیں ادو کتھے سے جدو میرے صحابہ تے ظلم ہویا میرے تے ظلم ہویا حضرت عمر نے نیوی پائی ہے اکھاں گلیاں کر کے اندہ سونے ہو رب دا واسطہ پچھلیاں معاف کر دیو ایندہ تو چن چن کے کسرائیں کڑ دیا واہ سونے چن کے موتی منگی آئی چن کے رب کل موتی لے آئی اجے ہونے آئے سونے پچھلیاں معاف کر دیو ایندہ تو چن چن کے کسرہ کٹ دیاں گا ادھر نماز دا ٹائم ہو گیا واہ عمر میں تیری عصمت تو صدقے قربان جاؤں اذان ہون لگی حضرات نماز پڑھن دی تیاری ہے
میری طرف دیکھنا باقاعدہ جماعت یہ تے مدینے اندر فرض ہوئی ہے تے ویسے عبادت ایک یا دو مرتبہ اے حضرات یا کوئی عبادت دا جو رب نے طریقہ رکھے ہے وہ عبادت نماز حضرت ارکم دے کر دے اندر پڑھن دی تیاری ہے با جماعت باقاعدہ اذان تکبیر تے نماز یہ تے مدینے فرض ہوئی میں عرض کرنا چاہنا پہلے بھی رسول اللہ عبادت کر دے حضرات جب نماز دی تیاری ہوئی عمر اندر سونےوں کی کرن لگے فرمایا نماز پڑھن لگے کتھے حضرت ارکم دے کر دے اندر تے عمر اندر سونےوں بیت اللہ دے اندر رب دے کر دے اندر او کا دے لی نمازاں وہ تھے کیوں نہیں پڑھنی فرمایا عمر مکہ دے مشرق قوت طاقت والے وہ نمازاں پڑھن نہیں دیں دے انہاں منع کیتا پابندیاں لائیاں نے اساں کمزورا بیت اللہ دے اندر نماز پڑھن تو منع کر دیتا گیا ہے اس لیے چھپ چھپ کے نماز پڑھنے عمر نے تلوار نیام چون بار کٹ دیئے تے تلوار بار کٹ کے آندے نے محبوب جی میرے کلمہ پڑھ لین دے بعد اسلام لے آن دے بعد اگر چھپ چھپ کے عبادتاں کرنیاں میں پھر عمر دا کلمہ پڑھن دا کی فائدہ کیا فائدہ پھر کلمہ پڑھن دا آقا فرماندے نے کی چاہنا ہے تلوار پکڑی میدان چاہے آندے نے محبوب جی آج کھلم کھلا اوپن طور تے اعلان کر کے بیت اللہ اندر نماز پڑھاں گے عمر نے تلوار نو لہرایا او مکے والے ہو جنہیں بچے یتیم کروانے نے آؤ ذرا عمر دے سامنے آؤ جنہیں بیویاں ران کروانیاں نے آؤ پھر عمر دے سامنے آج عمر دی تلوار فیصلہ کرے گی صحابہ نے نعرہ تکبیر اللہ اکبر دیاں گونجا خدا دی قسم کفر دے انہا کافرہ مشرکان دے کران دے اندر صفے ماتم پہ جاندہ ہے بڑے بڑے کفر دے امام ہل گئے اے کی بڑیا اتنی جرت والا خطاب دا بیٹا عمر کلمہ پڑھ لیا کسے ابو جہل تجھے دیجے مشرک نو جرت نہیں عمر دا رستہ ڈکے عمر دا رستہ روکے حضرت عمر دے سلام لے آن تو بعد عبادت دا جدو وقت ہویا پہلی نماز پڑھیے تے بیت اللہ دے سہن اندر پڑھیے بات سونیوں چون کے موتی منگے آجے اللہم عز الاسلام یا اللہ اسلام نو عزتاں دے دے اسلام نو قوتاں دے دے اسلام نو طاقتاں دے دے حضرت عمر آئے اللہ پاک نے اسلام نو عزت عطا کر دیتی اسلام نو قوت عطا کر دیتی میرے پیارے ویریو حضرت ابو بکر آئے تے آپ آئے نے بلال آئے آپ آئے حضرت زید آئے آپ آئے دیگر صحابہ آئے تے آپ آئے عمر آپ نہیں آئے آمینہ دلال نے دعاوان در رب کلو منگ منگ کے لے آئے دعاواں اندر منگ منگ کے لے آئے میں عرض کرنا چاہنا گل محبت والی پیار والی جے آگئی ہے تے دو تین جملے سن لو حضرت عمر رضی اللہ تعالیٰ نو بنج کعبے چو حضور نماز پڑھائیے عمر دی آمد تبدیلی آئیے بنج کعبے چو حضور نماز پڑھائیے بنج کعبے چو حضور نماز پڑھائیے عمر دی آمد تے تبدیلی آئیے صحابہ مل کے تے نعرہ لایا ہے خوش میرے آقا آج عمر آیا ہے پھر کو صحابہ مل کے تے نعرہ لایا ہے خوش میرے آقا آج عمر آیا ہے عمر لئی آقا مدنی عمر لئی آقا مدنی دعا فرمائیے عمر دی آمد تبدیلی آئیے عمر دی آمد تے تبدیلی آئی ہے رسی اللہ تعالیٰ نگل بڑی اخیر کیتا ہے اعلان عمر جرار بیری میرے آقا دا آوے گھروں بار اسلام لی عمر نے اسلام لی عمر نے
تلوار اٹھائیے عمر دی آمدیں تبدیلی آئیے رضی اللہ تعالیٰ میں عرض کرنا چاہنا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا حضرات نبی پاک دے جتنے یار آپس اندر نرم نے کفر دے مقابلے اندر گرم نے کفر دے مقابلے اندر گرم حضرت عمر رضی اللہ تعالیٰ نو تشریف لے آئے ہر پاسے رونقاں بہاراں لگ گئیاں عمر کون عمر رضی اللہ تعالیٰ نو رب نے نیاں شانہ دیتیاں جیڑا مشورہ نبی پاک نو دنیا تے دین دے اللہ پاک آسمان تو قرآن بنا کے نبی پاک دے سینے تے نازل کر دین دے حضرات میری طرف ایک آجے بیت اللہ دے طواف دے 7 چکر لگا کے حضرت عمر فرمان دینے سونیوں میرا دل کر دے یہ تھے طواف دے بعد 2 رکعت نماز پڑھئے اللہ پاک نے محبوب دے سینے تے قرآن نازل کر دیتا اے میرے محبوبہ جڑا عمر دا مشورہ ہے اوہی فیصلہ آسمان والے رب دائے بیت اللہ دے اندر 7 چکر لگاؤ طواف دے بعد پھر 2 رکعت نماز پڑھو ادھر میری طرف کھیا جے اللہ پاک فرمان دے وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَعَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَرُكَّعِ السُّجُودِ وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى اے محبوبہ جڑا عمر نے مشورہ دیتا ہے میں رب دا بھی فیصلہ انجیے ہر طواف یعنی 7 چکران دے بعد مقام ابراہیم تے 2 رکعت نماز پڑھ لیا کرو حضرات اگر میں اے باتاں بیان کرا باتاں کافی دور چلیاں جان حضرت عمر دا زہد و تقوی بیان کرا عمر دی عبادت بیان کرا امیر المومنین دے فیصلے بیان کرا حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دا نبی پاک نا پیار بیان کرا حضرات دور خلافت حالات و واقعات بیان کرا کیڑی کیڑی گزارش کرا غلطیاں نہ سننا عمر ابن خطاب کون رضی اللہ تعالیٰ نو میرے پاک پیغمبر دا او صحابی ہے رضی اللہ تعالیٰ نو جمعے والے دن ایک دن جمعہ پڑھا رہے خطبہ دے رہے حضرات نبی پاک دے یاراں بچوں ایک صحابی ذرا جمعہ پڑھن واسطے لیٹ آیا اور سنو نوجوانوں بابے ہو جڑے اپنی مرضی نال دکان تے بیٹھے رہندے نے کاروبار کرتے رہندے نے جدوں جماعت دا ٹائم ہو گیا ادوں مسجد اندر تشریف دا ٹوکرا لے آوندے نے انہاں واسطے میرا پیغام سن لو خدا دی قسم عمر ابن خطاب ایک دن جمعہ پڑھا رہے ایک صحابی لیٹ آئے حضرات ادھے نالو زیادہ جمعہ گزر گیا جو لیٹ آئے خطبے دے دوران انہوں کھڑا کر رہے ہاں بھئی کی گل لیٹ کیوں آئے آندھا جی میں نو کم پہ گیا میں باہر بازار اندر تجارت کردہ لیٹ ہو گیا تے سدھا آیا وضو کر کے جمعہ پڑھن واسطے بہ گیا حضرت عمر نو اور غصہ چڑھیا تینو ڈر نہیں ہوندہ اللہ پاک دا وہ صرف وضو کر کے جمعہ پڑھن آئے حالہ رسول اللہ نے جمعے والے دن غسل دا حکم فرمائے یہ تھے پرواہی نہیں دکانہ کھلیاں مارکیٹاں کھلیاں خدا دی قسم کاروبار اونجی پیارے بھائیوں کدے سوچے ہے ادھر جمعے دی اذان ہو جائے تے نماز دعا دے دوران جڑا تسی کاروبار کرنا ہے مال کمانا ہے وہ حلال بھی ہے کہ نہیں گل کتے پھر دوجے پاسے تر پئی جڑا 3 جمعے نہ پڑے لگاتار
رسول اللہ فرمان دے ہو بندہ بے ایمان تے منافق ہے جڑا 3 جمعے نہیں پڑھدا کون ہے منافق کون ہے بولو او بندہ منافق ہو جاندہ ہے ادھر میری طرف دیکھے آجے حضرات جڑا بندہ خطبہ جمعہ ہو رہے تے اپنا کاروبار کردہ ہے اپنا جناب دکانداری کردہ سنو تیان نال اللہ پاک فرمان دے یا ایوہ الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعة فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون ایمان والے ہو جدوں جمعے دی اذان ہو جائے ٹائم ہو جائے فوراً اپنا کاروبار اللہ پاک فرماندے نے اپنی تجارت اپنی دکاندار کاروبار بند کر کے فوراً جمعے واسطے پہنچو جدوں جمعہ پڑھ کے نکلو گے فانتشروا فی الارض وابتغوا من فضل اللہ جمعے دے بعد اللہ پاک دا فضل ملے گا اللہ پاک کاروبار اندر برکتاں پائے گا ہن رب نے بلائے منع کیتا دوران خطبہ کاروبار نہیں کرنا خدا دی قسم جڑا دوران خطبہ پیسہ کماندا خطبہ جمعہ نہیں پڑھدا وہ انج پیسہ حرام ہے جویں سود حرام ہے بلکہ سود نالوں بھی ڈبل گناہ ہے میرے پیارے بھیریو کر لو زندگی دا کوئی پتہ نہیں کس موڑ تے مک جائے پڑھنا تے ہندائیے تے جے 10-20 منٹ پہلے آکے وقت ٹائم سنت با مطابق حضرات اگر جمعہ ادا کرو اللہ پاک 10 دنوں دے گناہ معاف حضرات جماعت دے بڑے بڑے شیخ مفتی فرماندے ہیں لیٹ جے روٹین بنا لو تے اجر و ثواب ضائع ہو جاندہ ہے کوئی فائدہ کوئی نہیں ہے حضرت عمر نے سیاسی نو کھڑا کرو نے کہ میں نے مجبوری فرمایا قاضی مجبوری جمعہ پڑھنا ضروری ہے یہ تھے مجبوریاں مجباریاں بولو فرمایا تے تو غسل بھی نہیں کیتا تے کلا وضو کر کے مسجد اندر بہ گئے میں عرض کرنا چاہنا حضرت امیر المومنین عمر ابن خطاب دیاں کیا باتاں رضی اللہ تعالیٰ نو حضرت عمر فرمان دے میں حضرات فیصلے دی گل آئی تے کروائے تو سن لو حضرت عمر فرمان دے جڑے لوگ عارضی طور تے نکاح جنہوں مدہ کیا جاندہ ہے بی بی آندی تو میرے نہ نکاح کر لیا 2 مہینے میں تیرے نال 2-3 مہینے کٹنے ہیں تے پھر تو میں نو دلال دے دی مدہ فرمایا خبردار متعین کر کے مدت نکاح جنے کیتا میں انہوں زندہ زمین اندر گاڑ دیاں گا رجم کر دیاں گا عمر ابن خطاب دا فیصلہ فرمایا جڑا یہ مدت نو متعین کر کے کہ چند دن 2 مہینے 15 دن واسطے چلا پا نکاح کر لینے انج اگر کسے نے کیتا عمل تے میں نو پتہ لگ گیا میں زندہ زمین اندر انہوں گھٹ دینا ہے واہ عمر میں تیری عظمت تو صدقے جاواں خدا دی قسم قرآن و حدیث با مطابق فیصلے ایک رائی دے دانے برابر بھی اگر رسول اللہ دی نافرمانی دا خدشہ ہوئے عمر دا ہاتھ فوراں تلوار تے چلا جاندہ ہے جڑے علاقے دے گورنر بنائے نا گورنر اونا دی ڈیوٹی لاندے ہاں بھئی تو فلاں علاقے دا گورنر ہے کنے پہ ہے تیرے کل کاروبار تیرا کی مال کنے جانچ پڑتال تے بعد انہوں عہدہ دیں دے تے بعد اندر ان دے کل مال بہت آ جاندہ پوچھ دے ہاں کتھوں او جی میں کاروبار کیتا ہے فرمایا تینوں میں تاجر بنا کے نہیں گورنر بنا کے بھیجیا سی ان دا حساب دے مال منڈی کتھوں لے آئے ایک ایک گورنر خدا دی قسم ان دے تحقیق کر دے کرپشن دا کوئی سوچ سکدا یہ تھے تاند بگڑی ہوئے تے ٹھیک کرے جتے پورا تانا ہی بگڑیا ہوئے انہوں بندہ کہ میں ٹھیک کرے وہاں نے انی پیری ہے تے کتی لٹی جاندے نے اللہ پاک دی رحمت نہ ملک چل رہے ہیں اللہ پاک چھاڑے ملک پاکستان دی عبادت فرمائے جنہ وڈا ہوتا انہ وڈا بولی جتنی بڑا ہوتا وزارت ملے گا انجی کرپشن غریبانو چھڑیاں پھیر دیو انہوں مار دیو تو سن لٹ کے کھائی جاؤ خدا دی قسم سادہ پکھا ایک موٹر پمپ سادہ سارا دن محنت مزدوری کرن بل انہیں آگے انہیں مہینے دی آمدن نہیں جتنے بجلی دے بل آگے
لوگ بل بھرن کرائے بھرن بچیاں دا پیٹ پالن کیڑے پاسے جان لوگ خودکشی کر رہے ہیں وہ نے مر جانے ہیں کیسی گندی نکمی بیکار حکومت متھے لگی پروٹوکول انہاں دا مکدا نہیں غریب عوام دا کوئی سوچن والا نہیں ماڑا جیا زلزلہ آ جائے کٹورا ہاتھ وہ بڑا بڑا زلزلہ آ گیا سیلاب بڑا آ گیا یہ ہو گیا وہ لٹی جاؤ آپ کھائی جاؤ غریباں دا نہ مرنا نہیں تساں تواڈے تو پہلے بڑے بڑے بلاواں او تر گئیاں تے رہنا انہاں بھی نہیں رہنا خدا را اللہ پاک کول ڈر جو انہاں غریباں ماڑیاں دا سوچ لو انہاں نہ محبت کرو گے ایک گل لگے اپنے پیٹ بھری جان گے تھوڑی مٹی مر جانا تے باقی کہنے کھانا تہاڈا مال جڑا حرام جمع کر دے انج دے لٹیریاں دی جدوں چار پائیاں مسجد دی چار پائی بھٹا بھی مسجد غسل دین واسطے بھٹا مسجد دا چار پائی بھی کوئی انج دا بادشاہ چودھری امیر گزریا جڑا مال نال لے گئے ہوئے خدا دی قسم انہاں دے کتیاں واسطے گوشت دودھ دہی عام ہے ایتھے غریب نو سادہ دال روٹی میسر نہیں عمر ابن خطاب رضی اللہ رات نو گشت کریا کر دے سبحان اللہ دکھ سکھ لوکاں دا سن دے ایک جگہ بی بی اونا ایک فیصلہ کیتا کہ جڑا بچہ دودھ چھوڑ دے وے گا نا ماں دا انہوں پہد ملن کے وظیفہ ایک بچہ رو رہا ہے عمر فرماندے نے نال دے غلام نو پوچھ بچہ کیوں رو رہا ہے قافلہ باہروں آیا بی بی آندی ہے میں دودھ چھڑوا رہی ہیں اس لیے بچہ رو رہا ہے عمر کنی انہوں نے کہا 6 مہینے فرمایا 2 سال تے دودھ بچے نو پلانا ہے اے وظیفے دے لالچ اندر وقت تو پہلے دودھ چھڑوا رہی حضرت عمر واپسی آئے اگلے دن اعلان کر دیتا بی بیو دودھ چھڑوان دی کوشش نہ کرنا جس دن پہلے دن بچہ پیدا ہوئے گا جم دے بچے دا وظیفہ عمر ابن خطاب عطا کر دے ہوئے گا ایتھے وظیفے دا نام لے کے حرام آپ کھائی جاندے ایک سڑک بنانی ہوئے 35 رستے اندر بولی بننے نے تھوڑا تھوڑا کر دیں او مڑا کرپشن حرام حرام دا لقمہ جدو پیٹ اندر جائے نہ نماز ہے نہ روزہ ہے نہ حج بیت اللہ ہے خدا دی قسم ساڑھے ملک دی چون اے کرپشن تے سود تے حرام خوری مک جائے ایمانداری نہ دوشو اللہ پاک ترقیاں تے عزتاں تے خوشحالی آئے گی کہ نہیں ہر دوسرا بندہ سود اندر جکڑے ہے ہر بندہ حرام خوری تے رشوت خوری تے لگ گئے اللہ پاک مسلمانہ نو ہدایت نصیب کرے آمین اچھی کہہ دے میں نے جی یہ کسے ایک نہیں ساریاں ٹوٹل جنہیں حکمران میں اللہ سارے انہوں ہدایت دے انشاءاللہ کوئی تے غریبان دا خیر خواہ کوئی تے اسلام والا کوئی تے ہمدرد آئے گا انشاءاللہ میں عرض کرنا چاہنا عمر ابن خطاب بازار اندر جا کے خدا دی قسم تجارت دے معاملہ چیک کریا کر دے گورنر نو پوچھ دے اچھا تو اڑے علاقے اندر گوشت ٹھیک ہے ہوندا ریٹ بہت آتے نہیں عوام نے گوشت کھانا ہے یہ جدو دل کرے تانو چڑھ جاندہ جدو دل ہن ماڑا بندہ مرغی نہیں کھا سکتا فرمایا کر دے گوشت دا ریٹ زیادہ تے نہیں غریباں بھی کھانا ہے یا اللہ سانوں بھی کوئی حضرت عمر دی سیرت عمل کرن والا حکمران عطا کر نام دعوے دار بڑے میں لیکن ٹڈو سارے پلیت میں یا اللہ سیدنا عمر دی سیرت عمل کرن والا کوئی حکمران عطا کر دے ساڑھے ملک پاکستان میں عزتاں ترقیاں دے دے یا اللہ ساڑھے اس ملک نو اور عزتاں دے دے انہاں ڈاکوਆਂ چوراں تو بچا لے آمین کو لٹیریاں تو بچا لے جیڑا بھی آئے کوئی نیک حکمران آئے تو سانو بھی مزہ آ جائے
عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ حضرات گل ذرا پیان سننا حضرت عمر ذی الحجہ دی 27 نو حملہ ہویا محرم دی 1 نو شہید ہوئے ہن میں شہادت والی آخری گلاں کرن لگا ہاں لیکن ان دے تو پہلے 2-3 جملے سن لو پھر ذرا آخری باتاں تے گل مکاواں عمر حضور دی دعاواں دا جواب عمر نو نبی پاک نے دعاواں اندر منگے عمر حضور دی دعاواں دا جواب عمر نو جی منگیا خود نبی پاک دین اسلام دے عروج تے شباب لئی دین اسلام دے عروج تے شباب لئی رب دی پسند بھی تے ابن خطاب رب دی پسند بھی تے ابن خطاب عمر دے نام تو ڈرن کفر دیا کل ذاتا عمر عمر ہے عمر عمر دیا کیا باتا رضی اللہ تعالیٰ عنہ عمر دے نام تو ڈرن کفر دیا کل ذاتا عمر عمر ہے عمر عمر دیا کیا باتا عمر دے نام دا نام کفر تے باریے عمر کو جان سجان دی خلقت ساری ہے عمر کو نہیں پہچانے کالیا کھنڈراتا عمر عمر ہے عمر عمر دیا کیا باتا رضی اللہ تعالیٰ عنہ پتر حلالی ماما تو جان فدا کر دیں پتر حلالی ماما تو جان فدا کر دے عمر دا چنگیاں نسلہ والے حیا کر دے کمی آپ ڈزاون اپنیاں اوقاتا عمر عمر ہے عمر عمر دیا کیا باتا حج بیت اللہ کر کے واپسی جا رہے اللہم ارزقنا شہادت اللہم ارزقنی شہادتا فی سبیلک ایک روایت اندر یا اللہ شہادت بھی دے دے تیرے نبی دے شہر مدینے اندر دے دے ادھر نبی پاک نے پشیم گوئیاں کی دیاں ادھر عمر نے دعاواں کر دیتیاں مدینے آئے حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا غلام جنہوں ابو لولو مجوسی کیا جاندہ حضرات میری طرف دیکھنا مجوسی اگدہ پجاری ہے اے غلام ہاتھاں والیاں چکیاں آٹا پین والی ہاتھ والی چکی بناندہ ہے حضرات میری طرف دیکھنا انہوں مدینے پیجے ہیں کہ بندہ بڑا کاریگر ہے ہو سکتا ہے کتے کم آئے حضرت عمر دے کول ابو لولو مجوسی آیا حضرت عمر نو ہوندے آئی اپنے آقا دیاں شکایتاں لان لگ پیا حضرت عمر نو آندہ میرے کل ٹیکس بہتا لئیدے نے مغیرہ رضی اللہ تعالیٰ نو عمر فرماندے نے کام کی کرنا ہے آندہ ہتھاں والیاں چکیاں بنانا آٹا پین والیاں فرمایا کام تیرا بڑا چنگا ہے بڑا نفع بخش ہے جتنا ٹیکس تو دس رہے ہیں یہ بہتا نہیں بس مناسب ہے پریشان نہیں ہونا حضرات ناراض ہو کے چلا گیا ایک دن عمر ابن خطاب گلی اندر جا رہے صحابہ نال ابو لولو مجوسی نہ ملاقات ہوئی فیروز نامی مجوسی نہ ملاقات ہوئی عمر فرماندے نے ہوئے ابو لولو چکیاں بڑیا بدیا تے چنگیاں بنانا ہے ایک چکی سانو بھی بنا کے دے اساں بھی ذرا بیٹھیے آندہ کبراؤ نا انج دی چکی بنا کے دیاں گا جن دی دعائی پورے جگ اندر پہ جائے گی استغفر انج دی چکی بنا کے دیاں گا جن دیاں دعائیاں لیندے چڑھ دے پہ جائیں گی ایک گل کر کے تر گیا حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ نے بڑے دنا سیانے آدمی ساتھیاں نو کہن لگے اے بندہ میں نو قتل دی دھمکی دے کے گیا اشارے اندر قتل دی ساتھی آندے نے امیر المومنین حکم دے ہوتے پھڑ کے نو اندر کریے
کیا انہیں اجے کچھ قدم چکیا نہیں تھی ہمیں کیوں میں کیس کر سکنا رحم دیو کوئی کیس نہیں دن گزر دیاں ذی الحجہ دی 27 فجر دی نماز دا ٹائم آیا حضرت عمر اکثر قرآن پاک دی سورہ یوسف دی تلاوت کریا کر دے لمبی سورت پہلی رکعت اندر سورہ یوسف پڑھیا کر دے سورہ نمل پڑھیا کر دے میری نحل پڑھیا کر دے حضرات گل سننا حضرت عمر ابن خطاب مصلی تے آئے صفاں درست فرما لو اعلان کر دیتا ہے مصلی تے آئے تکبیر ہوئی عمر ابن خطاب نے حضرات میری طرف دیکھنا فجر دی جماعت دی تکبیر دے بعد ہاتھ اٹھائے اللہ اکبر نماز نیت لئی سننا ذرا تیان نال ابو لولو مجوسی اے ممبر محراب دے اندر چھپ کے پہلا تو بیٹھا یا سب دے اندر کھڑا ہے آج کل بجلیاں دا دور لیٹا زیادہ ادھوں لائٹ نہیں بجلی نہیں ایک چراغ کونے اندر جلایا جاندہ تھوڑی کو لائٹ پتہ کوئی نہیں اندھیرا بہتا چھایا ہے انہیں دو تاری خنجر پکڑے ہیں انہوں کئی دن تیز کردہ رہے آئے زہر دیاں پانا لائیاں نے یہ محراب اندر ممبر اندر چھپ کے بیٹھا ہے حضرت عمر نے اللہ اکبر بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین اجے قرآن شروع کی دیئے اجے فجر دی نماز شروع ہو رہی یہ مجوسی بے ایمان اٹھ پیا امیر المومنین اوپر قاتلانہ حملہ کر دیندہ ہے پے در پے انہیں 5-7 خنجران دیوار زیر ناف کیتے نے حضرات زیر ناف 5-7 وار کیتے امیر المومنین زخمانال چورو کے زمین تے ڈگ پہ پیچھے کھڑے عبدالرحمن بن عوف نے اشارہ کیتا عبدالرحمن بن عوف مصلی امامت تے آئے چھوٹیاں صورتاں قرآن پاک دیاں نکیاں صورتاں پڑھ کے جماعت کروائی وہ در کیے اے مجوسی حملہ کر کے دوڑ پیا چونکہ صحابہ جماعت نہ مل دے پہ کئی وضو کر کے آ رہے ہوئے صحابہ نے پکڑوں دی کوشش کی تھی انہیں کئیانوں زخمی کر دیتا ہے ایک صحابی نے اپنی چادر تے صافا انہیں اوپر چادر سٹی یہ پھس گیا نیچے گر پیا انہیں سمجھیا ہون میں پکڑیا جانا ہے اپنے خنجر نال اپنے پیٹ اندر در پہ وار کر کے خودکشی کی تھی جہنم نو روانہ ہو پیا ادھر نبی پاک دے یار نماز پڑھ دینے پہ خدا دی قسم 22.5 لاکھ مربع میل دا حکمران خون لت پت مصلی تے ڈگیا پیا نماز دے بعد ساتھیاں چکیا حضرت عمر فرمان دینے حضرت عبداللہ بن عباس نو ابن عباس ذرا پتا کر میرے تے حملہ کرن والا کون بعد روایات اندر ہوندہ جدوں حملہ ہویا فرمایا میرے تے قاتلانہ حملہ میں نو کسے کتے نے کٹ لیا اے آواز گئی حضرات میری طرف دیکھے آجے ابن عباس واپسی آئے فرمایا امیر المومنین ابو لولو فیروز مجوسی اس مجوسی بے ایمان نے قاتلانہ حملہ کیتا ہے حضرت عمر نو چکیا گیا حضرات بے ہوشی دا علمداری ہو جاندہ ہے کرے پہنچایا گیا حضرات دن چڑھ جاندہ ہے پورے مدینے اندر کوہرام مچ گیا عمر تے قاتلانہ حملہ ہوئے حضرات پسلیاں بچوں آنتریاں بچوں پیٹ بچوں خون نکل دا پیا سمدہ پیا دن چڑھیا ہوش آئی پہلی گل عمر فرمان دینے ساتھیو میں نو دسو فجر پڑھئے یا کوئی نہ فجر دی نماز پڑھئے یا کوئی نہ حضرات جدو ہوش آئی تے پہلی گل نماز پوچھی یہ تے آجی صاحب چودری صاحب نماز ایک نہیں پڑھتا دل دی مرضی آئے تے ایک پڑھ لیندہ 4 جھڑ دیندہ 2 پڑھ لیندہ 3 جھڑ دیندہ ہے حضرات میں عرض کرنا چاہنا حضرت عمر نے پہلے پوچھیا نماز دا ساتھیاں کیا ہون جماعت ہو گئی ہے نماز پڑھ لی دن چڑھ گئے فرمایا میں نو وضو کراؤ میں نماز پڑھنا چاہنا نبیز پہ لایا گیا کھجوران دا پانی پہ لایا گیا دوائیاں دیتیاں گئیاں آنتریاں دی راہ نکل دیاں جا رہیاں نے حضرت عمر اپنی زندگی تو مایوس
مایوس ہو گئے، صحابہ امیر المومنین دی زندگی تو مایوس ہو گئے۔ میری طرف کھیرا دھیان کرنا، لوگ آ رہے نے حضرت عمر دے کول، لوگ آ رہے نے حضرت عمر دے کول خبر گیری تیمارداری واسطے آئے۔ ایک نوجوان آیا ہے جن دے ٹخنیاں تو نیچے سلوار، حضرات زندگی موت دی کشمکش اندر یہ جوان ٹر لگا، فرمایا جوانا ادھر آ، شلوار تے بند، ٹخنیاں تو اوپر کر لے۔ نبی پاک نے فرمایا ٹخنیاں تو نیچے شلوار رکھن تو منع کیتا ہے، آخری ویلے بھی خدا دی قسم نیکی دا پیغام دے رہے۔ میری طرف کھیا جائے، حضرت عبداللہ بن عمر، عمر دے بیٹے نے اپنے بیٹے نو بلایا، فرمایا بیٹا جا صحابی رسول حذیفہ بن یمان نو میرے کل بلا کے لیا۔ حذیفہ کون ہے؟ جدو تساں جنگ تبوک میرے کل سنی، جنگ تبوک تو واپسی تے ہوندے ہیں، کچھ منافقہ نے نبی پاک تے حملہ کر دیتا ہے، پھر دوڑ گئے۔ نبی پاک نے حذیفہ نو منافقہ دے نام دسے، انہاں دے باپ دے نام دسے، فرمایا حذیفہ اے میرا تیرے کل راز ہے، مر جاویں راز کسے نو دسی نا۔ حضرت عمر فرمان دینے جدو کہ کوئی بندہ فوت ہوندہ، حذیفہ جنازہ پڑھدا تے عمر پڑھیا کر دے، حذیفہ جنازے تے نہ جان دے، عمر بھی نہیں جان دے۔ کیوں؟ کیونکہ انہوں پتہ ہے مدینے اندر کیڑا کیڑا منافق ہے۔ آج اپنے بیٹے عبداللہ نو کیا جا حذیفہ نو میرے کو بلا کے لیا۔ حذیفہ آئے، عمر زخمی حالت اندر زندگی دی آخری سانے، فرمایا نبی پاک دیا یارا تینو رب دا واسطہ ہی مینو بول کے دس جڑے نبی پاک نے تینو منافقان دے نام دسے انہاں دی لسٹ اندر میرا نام بھی ہے یا کوئی نہ؟ خدا دی قسم حذیفہ دیا چیخاں نکل گئی، حذیفہ دیاں ہچکیاں نکل گئیاں، زاروں قطار رون لگ پہ چوپ بیٹھے میں۔ عمر آندے نے حذیفہ تینو رب دا واسطہ، حذیفہ روکے آندے امیر المومنین میں نبی پاک نے منع کیتا ہے، میں انہاں دے نام نہیں دس سکتا ہے راز دیاں گلاں۔ عمر فرماندے نے چلو انہاں دے نام نہ دس، بس اتنا دس دے کیا میرا نام بھی انہاں اندر ہے یا کوئی نہ؟ حضرت حذیفہ زارو قطار روک کے آندے نے امیر المومنین میں نو رب دی قسم ہے انہاں منافقان دی لسٹ اندر نبی پاک نے تیرا نام شامل کوئی نہیں کیتا، تیرا نام شامل کوئی نہیں۔ آج جڑے حضرت عمر دے ایمان تے شک کر دینے خدا دی قسم انہاں نو حیا کرنا چاہیے دے۔ حضرت عمر حذیفہ نو پوچھ دینے کتے میں منافقاں وچوں تے نہیں تینو رب دا واسطہ؟ فرمایا عمر بہتیاں گلاں دسن تو منع کیتا ہے، تو اڈی ذات ہے تو سا حکم کر دیتا ہے، میں اتنا اشارہ کر دینا رب دی قسم انہاں منافقان دی لسٹ اندر تو اڈا نام کوئی نہیں۔ حضرت عمر دی اکھا جو آنسو جاری نے فرمایا بیٹے عبداللہ ادھر آ، ایک کم باقی رہ گیا ہے، جا امی عائشہ صدیقہ دے کول رضی اللہ تعالیٰ عنہ انہوں جا کے کہے امیر المومنین نہ کوئی انہ کوئی عمر اپنے دونہ یاراں دے قدماں دے اندر تو آٹے حجرے اندر دفن ہون واسطے قبر دی جگہ دا سوال پہ کر دے۔ حضرت عبداللہ آئے، امی عائشہ کو لمہ جان روئی جاندیاں، سلام عرض کیتی اماں جان میرے ابو نے بھیجے، فرمایا اے بیٹے عبداللہ جگہ تے میں اپنے واسطے رکھی سی اپنے ابا جی ابو بکر صدیق دے کول، اپنے محبوب شوہر آمینہ دے لال دے کول، یہ جگہ اپنے واسطے دفن ہون لی رکھی سی، لیکن عمر نے جگہ دا سوال کر دیتا ہے میں عائشہ فوت ہو کے عام مسلمانہ دے قبرستان اندر دفن ہونا گوارا کرانگی، اے اپنے حصے دی جگہ آج دے بعد عمر ابن خطاب نو عطا کرنی ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، جنت دے باغ کی آری اندر جگہ حضرت عمر نو دینیا۔ بیٹا واپسی آیا آکے اندھا ابا جی، اے ابا جان اممہ جان نے اجازت دے دیتی ہے، فرمایا بیٹا
جدوں میں فوت ہو جاواں پھر دوبارہ ضرور پوچھ لیا جے نالے میرے بیٹے عبداللہ گل سنیا جے حذیفہ بن یمان کی پتا میرے کو حیا کر دیں انی گل کر گئے ہیں کہ منافقاں اندر توڑا نام نہیں تے جدوں میں مر جاواں شہید ہو جاواں پھر غور کری ویکھی حذیفہ میرا جنازہ بھی پڑھتا ہے کہ نہیں جی میرا جنازہ پڑھے پھر سمجھی میرا منافقہ اندر نہ کوئی نہیں جی انہیں میرا جنازہ نہ پڑھے آتے میں انہوں دی لسٹ اندر شامل خدا دی قسم کتنا ڈر رہے کتنا خوف اللہ پاک دا حذیفہ نے جنازہ بھی پڑھے ہیں سہیب رومی نے جنازہ پڑھایا رضی اللہ تعالیٰ عنہ امی عائشہ دی حجرے اندر امیر المومنین کو دفن کر دیتا گیا امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ بسوہا والا مکھڑا اس ٹکڑے وچ بسوہا والا مکھڑا یاراں نال ستا اوتھے یار ویکھیا یاراں نال ستا اوتھے یار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا اللہ پاک صحابہ دے نقش قدم تے چلن والا بنائے ان جیسا ایمان بنان دی توفیق نصیب فرمائے جو ساڑھے اندر کمیاں کو تائیں اللہ پاک دور فرمائے حضور دے یاران دا اللہ پاک سچا یار بنائے آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین